پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر پچھلے 76 سالاں تھے لگاتار بھارتی فوجی قبضے دی زد دے وچ ہے۔ اس وحشیانہ فوجی قبضے سن ادھر دی بود و باش یعنی رہنے سہنے سمیت ہر چیز کو متاثر کیتا ہے۔ بھارتی فوجیاں سن مقبوضہ جموں کشمیر کو اس دے رہنے والوں دے واسطے ایک جہنم وچ بٹا کے دا ہے۔ ادھر ہر دیہڑے بستیاں دا کریک ڈاؤن، لوکاں دے اوتے ظالمانہ تشدد، گھراں وچ بھن توڑ اور قیمتی سامان لٹیا جاندا ہے، جبکہ بدنام زمانہ بھارتی ایجنسیاں SIU، NIA اور SIA ہر دیہڑے لوکاں دی جائیداد و املاک اور مکانہ کو ضبط کر دی ہے۔ ان ناپاک اور دہشت گردانہ کاروائیاں دا مقصد کشمیری عوام کو تحریک آزادی کشمیر دے دور رکھنا ہے، جس وچ لکھاں جاناں دی قربانیاں اس وقت تک دیتی جا چکی ہیں اور آج بھی عظیم اور لازوال قربانیاں دا یہ سلسلہ جاری ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجیاں کو بدنام زمانہ قانون آرمڈ فورس سپیشل پاور ایکٹ دی وجہ دے حاصل استثناء دے نال کشمیری عوام دے انسانی حقوق دی بدترین خلاف ورزیاں جاری ہیں۔ بھارتی فوجی 76 سالاں دے مقبوضہ جموں کشمیر وچ رہنے دے حق سمیت تمام حقوق کشمیریاں دے کھس رہی ہے اور بغیر کسی خوف اور ڈر دے انہاں دے اوتے ظلم تشدد جاری ہے۔ حق خود ارادیت دا مطالبہ کرنے دے عمر و جنس دا لحاظ کیتے بغیر عوام کو بے رحمی دے نال قتل، تشدد اور تذلیل دا نشانہ بنایا جاندا ہے اور یہ ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے۔ بھارتی حکومت سن کشمیری عوام دے اوتے ظلم و بربریت تے استحصال دے تمام ریکارڈ توڑ کے دے ہیں۔ 10 لاکھ بھارتی فوجیاں دی موجودگی سن مقبوضہ جموں کشمیر کو دنیا دا سب سے زیادہ فوجی تعیناتی والا خطہ بنا دیتا ہے، جس کی وجہ سے کشمیری عوام دی جان و مال اور عزت و آبرو بھی محفوظ نہیں ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانیت تے خلاف بھارت تے سخت جرائم کو انسانی حقوق تے عالمی اداراں سن باضابطہ طور دے اوتے دستاویزی شکل بھی دیتی ہے اور مقبوضہ جموں کشمیر وچ تاریخ تے بدترین بھارتی جبر دے اوتے دنیا کد تک خاموش تماشائی بنی رہسی۔ بین الاقوامی برادری اخلاقی طور دے اوتے اس گل دی وعدہ بند ہے کہ وہ مقبوضہ جموں کشمیر وچ بھارت کو اپنی ظالمانہ پالیسیاں ختم کرنے دے اوتے نہ صرف مجبور کرے بلکہ کشمیری عوام کو حق خود ارادیت دا موقع دینے دے واسطے بھارت دے اوتے دباؤ پائے۔